اوئے بٹھاؤ، رانے نوں دھپے بٹھاؤ۔ رانا صاحب دھپے آ جاؤ ایدھر۔ رانا صاحب دھپے آ جاؤ۔ ہے نہیں، ویڈیو بنائی۔ اندر آ جا توں۔ السلام علیکم، کی حال چال آ جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے، پر میں ٹھیک نہیں ہیگا۔ 4-5 دن پہلے نا میں دکان تے کم کردا پیا سیگا تے گرائنڈر پھڑیا ہویا سی ہتھ وچ، چلدا پیا سیگا، اوہدی موٹر ٹٹی نا تے ایڈا سارا کٹ لگ گیا لت دے اتے۔ اجے اوہ ٹھیک نہیں ہویا سی تے راتی نا کتے نے وڈھ لیا اوسے لت تے۔ اوہ تھوڑی جیہی جگہ دی سوزش وی ہوئی ہے تے لت نا ہلکی ہلکی درد وی کردی پئی ہے۔ اک تے اوہ پٹھیاں دا چھکاؤ پہلوں ہی بنیا ہویا سی زخم دی وجہ توں، تے دوسرا راتی نا کتے والا کم پے گیا۔ تے اج ہے 10 محرم الحرام، اج دا دن ویسے وی کافی مصروف گزرے گا۔ کوئی نا سپیشل کم ہوندے کرن والے، اوہ انشاءاللہ کراں گے، تہانوں دکھاواں گے وی۔ تے ساڈے نال جڑے رہیو۔ جے تسی ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں جو ساڈی آؤن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ لت دے اتے نا کٹ لگیا ہویا ایس جگہ تے، تے کتے نے وڈھیا ایتھے۔ ایہہ آہ لگیا ہویا دند اک ایس سائیڈ تے، تے اک دند ہیگا اوہ سائیڈ تے لگیا ہویا۔ تھوڑی تھوڑی نا جگہ سجی ہوئی ہے۔ سنا، کی کرنی لکڑاں توں؟ لکڑاں لکڑاں دا بندوبست آپ کرنا میرا بھائی۔ سنا بھئی جانی، کی حال آ؟ ٹھیک۔ کی کہواں اوہناں نوں؟ لکڑاں دیو۔ لکڑاں توں کم کر تے سہی، لکڑاں جوگا کم تے کر پہلے۔ کم کسی ہے پی ایس آر۔ کپڑے شپڑے مار۔ جانی اٹھ جا، کر لا کم، دیر ہوندی پئی اگے تے توں بیٹھا آرام نال۔ ایسا لگدا بندہ کل دی کوئی شے نہیں کھادی، بھئی اج ختم آ۔ ہاں، رکے نہ کھا کرو۔ تے مرچاں اینی زیادہ پانیاں وچ؟ ہاں؟ اینی مرچاں پانیاں وچ؟ ہاں، تے۔ چاچا غلام محمد آ گیا صبح صبح دیگ پکاؤن واسطے۔ جدوں تک دیگ پکاندا ہے نا، اسیں مربے ہوئے گی تے فیر شاید سانوں شہر وی جانا پوے ویکسین لگاؤن واسطے۔ توں اپنی گل سنا، سنا، تیں راتی کتا کتا پے گیا راتی۔ مینوں موقع نہیں ملیا پین دا، چوری پیا نا اصل چ۔ اس نوں کوئی دند شند مار گیا؟ ہاں، لگیا دنداں تے۔ ایہہ تے مرچاں بڑے سواد کروندا ہے۔ مرچاں اوہناں گھر پسیاں ہوئی ہونی، دوجی ہونی نہیں سی۔ بعد والی سی۔ اچھا۔ کوئی نہیں، ویکسین کراندے آں ہن۔ علی دے اگے پرات رکھو، اللہ دا بندہ تسی، پلیٹ نال کی بننا اوتھے؟ آ جا، آ جا۔ اصل چ نا اج ہے 10 محرم تے اج نا بہت زیادہ لوکاں نے خیرات کیتی آ، جس دی وجہ توں نا اج رش گھٹ ہونا ہر جگہ تے، تھوڑے تھوڑے بندے ہونے ہر جگہ تے۔ صاحب، تسی ساڈے نال سپیشل مہمان آ، تاں تہانوں ایتھے بٹھا کے کھوائی۔ ویسے نہیں ہیگے۔ ہور کچھ لیانی آ؟ نہ، نہ، بس۔ اتے پاؤن واسطے کوئی دہیں شہیں، اچار چور؟ نہ، نہ، دہیں نہیں چاہیدا۔ کچھ ہے نہیں؟ نہ، دودھ چاہیدا۔ اچھا۔ دودھ چاہیدا۔ دودھ لینا وا؟ ہاں، دودھ پیوں گا میں۔ چولاں توں دودھ نہیں پی دا ہوندا۔ ہاں، کوئی جٹاں نوں کوئی نہیں بوتل کہندا۔ شوتل پی لئی، پینی ہے تے۔ نہیں، جٹاں نوں کوئی نہیں کہندا، تہاڈے ورگیاں نوں کہندا وا۔ اچھا۔ اسیں ہضم کر لینی، کئی پھڑ لینی ہے۔ اچھا۔ آہو۔ ایہہ نہیں بھئی اسیں گھر جا کے بہہ چل، چاول تے کھا نا پہلوں۔ چاول تے۔ فیر کر دیں، دودھ دا وی کچھ کردے آں۔ او ملی نوں پچھ لا، کھانے کی۔ ہاں، لا کے دوں؟ پا کے دے بھئی۔ آ جا، ادھر بیٹھ جا، چھاں میں آ جا، اوپر سے آ جا۔ حالانکہ پتر، ایہنے تے وچارے نے اوہدا وی بتھیری محنت کیتی۔ جس دن اوہنے اوہ دلی والے منڈے نوں ماریا۔ اوئے بٹھاؤ، رانے نوں دھپے بٹھاؤ۔ رانا صاحب دھپے آ جاؤ ایدھر۔ رانا صاحب دھپے آ جاؤ۔ ہے نہیں، ویڈیو بنائی۔ اندر آ جا توں۔ لیا سنا لیا۔ او میرا آئی فون۔ کاپی میری۔ ایداں نہیں، اسیں ایداں نہ پائیں یار۔ اجے نہیں پانا۔ گزارا کر۔ رکھ دینا، پا لیندے آں۔ پلیٹ پا لے یار۔ پلیٹاں نہیں کھانیاں۔ کھاؤ، ہور پلیٹاں کیہ پانا ہے؟ چلو۔ آ جا، آ جا اوئے۔ دو پلیٹاں لے کے آئیں یار صاحب۔ ساقی ڈون لے کے آندا پیا بوتل۔ اوئے، میرے گھر گیا تو یار، روٹی توں بعد۔ اسیں لے جا، لے جا، اسد لے جا۔ پیسے لے لو۔ 20 ایہدے کٹ دے، 10 تے بھرا دے وی۔ آ چکری والے کولوں لے لو، ایہناں دوواں چکری والے کولوں۔ 40 بچ گئے۔ ایہہ بندے آ۔ 60 تسیں کڈھو تے تسیں 60 تسیں کڈھو۔ فائدہ تاں 30۔ یار، میں نہ بھائی، کی کر دیندا ہے منے۔ فیر اوہ گیا دو دناں بعد نا مدرسے۔ پانی تاں پھڑدا پیا، باقی اوہ دوجیاں نوں پاوے۔ سوکھے سوکھے نوں نپ۔ ہاں۔ کیہڑے نوں پیا اے؟ بھائی، دتے ہوݨی وی لے آ بھائی، فیر تسیں مڑ کٹن دے لئی۔ ایہہ مطلب آرام نال یار، آرام نال جانا کم آ۔ سمیر چل۔ پی لا اوئے۔ یار، تہاڈی عزت کردے پئے۔ 100 روپے دیواں تہانوں میں۔ رانا عمر بوتل نہیں پیندا پیا تے ایہنوں زبردستی بوتل پلاندے پئے ڈھکن وچ پا کے۔ چھوڑ دے بس۔ نوری دے، نوری، نوری۔